نا، اگے تہانوں میں دسیا ہیگا، اگے ایہہ سارے پنڈ تھاں نیں تے خوبصورتی دا ماحول اے اوہ سارا ای۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا میرے بھین بھائی ٹھیک ہون گے، اللہ پاک خوش رکھے۔ اللہ پاک جتھے جتھے وسدے پئے او آباد شاد رکھے۔ اللہ پاک تہاڈیاں جائز مراداں پوریاں کردا رہوے۔ جس طرح کہ تہانوں پتہ میں پہلے وی ولاگ لایا سی، اس توں بعد ولاگ کوئی نہیں لایا۔ بچے گئے ہوئے ہن اپنے نانکے، بیگم وی نال۔ تے 3-4 دن ہوئی گئے، 3-4 دن ہو گیا ہونا، 3-4 دن ہو گئے نیں۔ تے اوہناں میں دسیا وی ہے میں آواں گا، تے میں لین جا رہیا۔ کافی رستہ میں چھڈ آیا ہن تے، اور اک دو پنڈ رہ گیا، ہن پہنچن والا ویسے۔ تے میں چلو باہر، خوبصورت ویو ہے، دھپ شپ نکلی ہے۔ اور میں چلو ایتھے ولاگ، بھین بھراواں نال ولاگ ایتھے شروع کریے۔ کی پتہ اوتھے جا کے بنانا ہے یا نہیں بنانا، کیونکہ آسمان والے گھر وی گھٹ ای بنائی دے جا کے۔ اور چلو جا کے لے کے آنا میں لیٹ، اودن وی چھڈ کے جدن آیا، اودن میں گھر نہیں گیا ہیگا، اج گھر جانا پے گیا۔ اودن باہروں ای میں لاہ کے آ گیا، باہر ای میں لاہ کے تے واپسی آ گیا، میں نہیں دسیا ولاگ وچ۔ اور مینوں کمنٹ وچ کسے نے پچھیا وی ہے کہ تسی جدوں پہنچے او تاں گھر جا کے نہیں دسیا۔ اور میں گھر گیا ای نہیں ہیگا اور چھڈ کے باہروں ای آ گیا میں، لیٹ کافی ہو گیا۔ واپسی گھر جاندے جاندے وی شام ہو گئی، کافی ہنیرا ہوئی گیا سی۔ تے اج وی میری کوشش ہے، میں لوئے لوئے لے کے آ رہیا۔ ہن 3 وج گئے، 3:30 the time ہو گیا۔ تے کوشش میری ہے کہ لے کے آ رہیا، نالے گھر نیاز وغیرہ دینی سی، عمر حرام دا نیاز ہے۔ تے اوہ بچے وی چلو آ جان گے گھر، بچے آ جان گے، چلو میں گھر بچے وی چلو گھر نال شامل ہو جان گے۔ تے لے کے آنے آں اور جو وی روٹین ہیگی اے تہانوں دسنے آں۔ اللہ پاک سلامت رکھے۔ ایہہ پرندے جناب کڈے خوبصورت لگدے پئے نیں۔ میں آ گیا، رکشہ اوہ تے کھلار آیا پچھے۔ تے ایہہ گلی جا رہیا میں، گلی آ پنڈ دی۔ ہن تے سارے پکے مکان ہو جاندے نیں، کچے مکان ہوندے رہے نیں، ہن پکے ہو جاندے پئے نیں۔ ایہہ حساب آ جی۔ ایہہ گھر ہے، کیا دا کوئی ویو ہے۔ ہاں ہاں، بس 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 بس۔ چلو آیو۔ ہاں۔ آیو بیٹھو۔ میں حرم۔ کتھے کہ جاونا؟ لو جی، بچیاں دی تیاری ہو رہی اے۔ اے حرم فاطمہ، توں کی لبھدی پئی ایں؟ فیڈر۔ حرم وی اپنے جھولے لبھدی پئی آ۔ جھولا پھڑ، پھڑو جی، چلیے فیر۔ اے زامن بیٹھا اے، زامن وی۔ ہاں، زامن جانا فیر؟ ہاں جی۔ چلیے؟ چلیے۔ ہلے دل کردا پیا جانا کہ نہیں ہن؟ کردا پیا۔ اچھا۔ کہندا دل کردا پیا، نکے، میں تے نکے وی بڑے چمڑے گئے نال ای ہے۔ کڈے دس۔ دس دے، کیہڑا جان دل کردا، میں کنے لایا، نکے نے لایا۔ اوہ پھڑ لے۔ آہ کتھے رکھ لے، ہتھ رکھ تے مما نوں ددھ پان دے۔ فیر ددھ پاندی پئی۔ توں کی لبھنی اے؟ پانی پونی پیتا تے ایہناں دی تیاری ہو رہی اے ہن جناب جان دی بچیاں دی۔ پہلے میں دسیا، ہن ہلے وی جتیاں کوئی اودھروں لبھدا پیا، کوئی اودھروں جتیاں لبھدا پیا ہے۔ کوئی اپنی جتی لبھن ڈیا، کوئی اپنی لبھ گئے جتیاں اوئے۔ میں تینوں کل فون تے دسیا، شامی دسیا کہ میں آنا اے۔ چلو جی، چلو ہن پچھے پاؤں پاؤں آن لئے فیر۔ لو جی، بچے جا رہے نیں۔ کیوں حرم فاطمہ؟ ہاں، حرم فاطمہ وی جا رہی میرے ساتھ اپنے گھر ہن، ہے نی؟ اوہ ڈوگی ہو گیا۔ ڈوگی۔ چل، چل۔ چل۔ اوہ، ایہہ کتا اے، کتے کول ویکھدے پئے، کتا ای نہ پے جائے کتے۔ پنڈاں چ کتے شتے واہوا ہوندے نیں۔ اوئے ہلا میں رکشہ۔ میں رکشہ کھلوتا تھوڑا۔ چلو بیٹھو۔ لینا کی اے؟ کیہ چیز لینی اے؟ پاپا تے، او پاپا۔ بھائی اوہناں کول سامان لیا سی حلیم واسطے نا، حلیم بنانا، اوہ شاپر پاڑ گیا، شاپر وی کچے آن ڈئے۔ تے حلیم بنانا واسطے میں پیاز تے مصالحہ وغیرہ چاہیدا سی۔ ٹماٹر ہو گئے، ٹماٹر؟ ٹماٹر ہو گئے۔ ٹھیک اے۔ میں کہندا بڑیاں ہن اوہ مرچاں، ٹماٹر میں بہت ہونے نیں۔ ہاں۔ نہیں، نہیں، نہیں۔ لو جی، حلیم واسطے چکن وی ہو گیا ساڈا، تے دال وغیرہ وی لے لئی اے، کیونکہ صبح ادھا ہو رہی ہونی اے، تے میں کہندا ہن سارا سامان سمون اکٹھا کر لئیے۔ لو جی، اگے ہو گیا۔ ہو گیا سر۔ ٹھیک اے، ہو گئے نا پیسے؟ ٹھیک اے جی۔ ٹھیک اے بھائی جی، بہت مہربانی اے بھائی دی، دعا کرسیو۔ تے سانوں لیس اک سمجھو کوئی نیاز دعانی تے نیاز چ ای پانا تے سوہنا جیہا کر کے دینا یار۔ اللہ پاک برکت پائے گا، بے فکر رہو۔ سوہنا جیہا نا سینے دا، ہیں؟ ہاں جی، بالکل بے فکر اے۔ ٹھیک اے۔ سامان وی ہو گیا، پیاز لیا اے، آہ باقی ایہہ کوئی سامان آ، کوئی ایہہ تے ایہہ چکن ہو گیا جی۔ تے کجھ دیر رہندا، چلھا لیانا اے، سلنڈر لیانا، گیس بھرانی اے، اوہ بعد چ شام نوں جا کے کر کے آنا اے، صبح کراواں گا۔ ایہہ دوڑ ای دوڑ ہوندی اے، ایہناں نوں میں لے کے آیا پنڈوں تے فیر آکھنا، تے کل میں لے کے آیا ہاں، آ کے فیر ہانڈی دا تے سالن دا ہور بن گیا۔ ولاگ فیر نہیں بنایا گیا۔ آئے آں گھر، روٹین کی چلی رہی اے۔ بس اسیں آلو اولو بھنے، آنڈے لیاندے، آلو لیاندے بھنے۔ اس توں بعد نالے نیاز دی کسے گھر حلیم وغیرہ، حلیم چاول اوہ کھادے۔ اوہ اج کل فیر، اج کل ماشاءاللہ ساڈا وی انتظام اے، کل 9 محرم نوں، کل نیاز بیبیاں دے ناں دی نیاز دیاں گے۔ اور دعا کراں گے جنہاں جنہاں نے بھین بھراواں نے یوٹیوب تے سانوں دعا ولوں کہیا، اوہناں واسطے دعا کراں گے۔ اور نالے کل جدوں بناواں گے نیاز وغیرہ تے اوہ وی شیئر کراں گے۔ اور جنہاں دی طرفوں ایہہ کم نیاز دینی آ، اوہناں دا وی چلو اوہناں واسطے دعا کراواں گے، بھین بھراواں نوں کہواں گے کل دعا ولوں، کل جدوں نیاز پک جائے گی۔ میری داڑھ وی نکل گئی اے، کتے ہن گل کرن لگا مینوں پرابلم ہوندی اے۔ اس توں بعد جناب بس سامان ہن لیاندا ای۔ اوہ رکشہ لے کے ہلے میں آنا تے اوہ فون آئے تے سواری لے کے چل جائی دا۔ فیر بھلا کل وی اس طرح ہویا، کل وی شام ویلے اس ٹائم پہنچے، اس ٹائم لیٹ ای۔ ہاں، شام نوں توں وی ذرا لیٹ ای آئے۔ لیٹ ای آئے تے فیر اوہ کھان پکان دی دوڑ لگ گئی اے تے دوڑ لگ گئی۔ فیر رات نوں فیر کوئی سواری مینوں مل گئی، اوہدی دوڑ لگ گئی۔ تے ہن اس طرح ای۔ تے گرمی گرمی تے ٹھیک اے، موسم ٹھنڈا ای رہیا پنڈ؟ موسم ہاں جی صحیح رہیا ویسے، ہن جدوں دی میں گئی تے ویسے بارش روز ای ہو جاندی۔ ہاں۔ تے موسم ٹھنڈا ہو گیا۔ اوہ کرنول دی ٹکی۔ تے گرمی تے ویسے بہت زیادہ اے، بارش پیندی سو ہور زیادہ ہو جاندی۔ بارش پینا سو زیادہ ہوندی۔ زیادہ ہو جاندی۔ فیر وی چلو اللہ دا بڑا شکر اے۔ باقی ایہہ سامان ویکھ لے، ایہہ چکن پیا دا جی، ایہہ چکن 2 کلو لیاندا جی۔ باقی ہور جے کل ضرورت بن، کل میں تازہ ہور لیاواں گا، میں لے آندا، میں جے ہور ضرورت بن گئی نا، کلو 2 کلو جے بن گئی تے کل۔ تے فیر سن لاں گے، ہلے تاں کل ای پکانی اے، اج میں لے آندا، میں چل سامان لے لاں۔ چلو، ایہہ کہ سامان لے آئے ہو کہ جو جو کوئی چیز آئے گی تو کل ذہن چ، اوہ ادرک رہ گیا میرا ذہن چ، بھل گیا میں، مصالحے مصولے، ٹماٹر ٹموٹر لے کے ادرک بھل گیا میں۔ یار، ایہہ مرچ، ٹماٹر، پیاز پوز تے لے آئے ہو، ایہہ سارا سودا لے آئے ہو۔ کنول ٹکی سارا کھول لئی نے۔ ایہدے وچ وی تہانوں دیکھنے پینے آ، کوئی پتہ نہیں وی کوئی چیز آہو، دیکھنی آ، اوہ بعد چ دیکھنے آ اوہ۔ ہاں جی۔ باقی جو میں پرچی جیہڑی میں بنائی دی، پرچی بنا کے تے میں لے آندا سارا، آئل وغیرہ وچ پیا دا، اور آہ دالاں دولاں پئیاں۔ دیکھ لے۔ ایہہ نہیں، ہاں جی، ایہہ نہیں تیرے لین والی۔ تے میری کوشش اے کہ کل حلیم اور نان دا پروگرام کرنا اے۔ تے حلیم میں خود ای بناواں اور انشاءاللہ تعالیٰ خود ای بناواں گے، دیگ جیہڑی تیار کراں گے۔ تے ماشاءاللہ اللہ پاک برکتاں پائے۔ تے باقی ہانڈی ہن کی اوہ روٹی روٹی پکانی اے۔ ہاں جی، ہن ایہہ میں آٹا گنھنا آ، میں ایہہ روٹی تے پکاؤ ہن، مینوں بھکھ مینوں بہت زیادہ لگی اے۔ ہن میں شہر گیا ہویا ہاں سواریاں لے کے، اوہناں سواریاں فیر واپسی وی لیاندا۔ اور روڈ بڑی خراب ہو گئی، روڈ بن پئی، پتھر پتھر پے گیا ساڈے تے شکرگڑھ نورگاہ نوں، جیہڑے روڈ تے اسیں چلانے آں، پتھر پیا اے، اوہ کجھ اوہناں نے پٹی ہوئی اے، بڑی مشکل اے۔ بارش پے تے ہور کم بڑا خراب ہویا ہوندا اے۔ تے چکر لان دل نہیں کردا، رکشہ وی کھڑک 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 وجدا ٹویاں ٹپیاں چ۔ چلو کرنے پئے آں، باقی بچے ٹیوشن گئے نیں، لگدا بچے آئے نیں ٹیوشن توں، کھولاں ذرا۔ ہاں، بچے آ گئے نیں ٹیوشن توں۔ ہاں جی، ٹھہرو بھائیا۔ السلام علیکم۔ السلام علیکم نہیں لانی؟ ہاں؟ بھائی کدھر اے؟ ٹیوشن۔ چلو ماما سے السلام علیکم۔ ارے وعلیکم السلام، غفران آ گیا ٹیوشن توں۔ چلو جی، ایہہ زپ فیر کھلے گی، زپ فیر۔ زپ کھلی چھڈ کے آ جاندا اے، بند وی نہیں کر کے آندا اپنی۔ آہ زپ اک خراب ہوئی تے اک صحیح ہووے، بند کر۔ اک صحیح اے تے اوہ نا لو جی۔ دوڑ لا دیندا اے۔ دوڑ لا دیندا وی۔ چکو ہن مائک، فیر نہ کدے ٹیوشن والے پچھے سانوں آواز مار لے۔ تے بھائی وی پچھے آندے ہونے ہن۔ تے کی ویکھنی پئی ہن؟ میں ویکھنی پئی آں، میں چیزاں ویکھاں بھلا پوریاں وی ہے کہ نہیں۔ ہاں، چلو۔ کی رہ گئیاں تے کی نہیں۔ اوہ پرچی ہلے اوہناں کول میں چھڈ آیا، پرچی وی اوہناں کول چھڈ آیا دوست۔ ہاں، فیر میں کہ یا وچ ای پائی دی، ویکھ لا نا۔ تے آئل۔ ہاں، پرچی تے وچ، آپے وچ پئی دی پرچی آ، میں اوہناں کول لے کے آنا۔ ایہہ ویکھنی آ میں۔ پاپا، کی ہوندا؟ ایہہ ہلدی مرچ ہوندی اے۔ اچھا۔ ایہہ گرم مصالحہ تے ایہہ وی گرائنڈ کرنا پینا اے۔ ہاں۔ کالی مرچ نکلی، اوہ کالی مرچ میں لگدا کوئی نہیں۔ نکلی آ، دھنیا وی نکلیا۔ دھنیا وی آ۔ تے ایہہ کالی مرچ وی آ۔ ٹھیک اے۔ ایہہ لگدا میں وی گرائنڈ کرنی اے۔ ہاں جی، پوریاں ای آ چیزاں۔ ٹھیک۔ اچھا ٹھیک اے، ہور وی دالاں دولاں وچ پئی دیاں نیں، ہور۔ ہاں جی، ایہہ کچھ نہیں دال وچ۔ آ وچ ہور۔ چلو ٹھیک اے، رکھو۔ رکھو، رکھو، فیر ٹیوشن توں آ گیا نا تاں اوہناں نے پھولو پھولی لانے، کہنا ویکھیے کی۔ رکھاں میں وکے۔ آہو۔ ہور وی کم کرنا۔ ہاں، اوہناں نے وی کہنا لیا ہن ایہہ وی چیک کریے۔ بچے۔ تے لو جی، باقی رہ گیا سلنڈر چلھا، اوہ وی میں کوشش کرنا کہ ہنے ای لے آواں میں۔ صبح سویلے ایہنوں دھر دئیے کہ دال حلیم دا لیندا ٹائم۔ تے گرائنڈر کل لیاواں گا، اوہناں کول میں نائی نوں کہیا، راجے نوں، میں کہیا یار گرائنڈر مل جائے گا؟ کہندا صبح پتا کریں، مل جائے گا، ہوئے گا گھر تے مل جائے گا بھائی۔ تے اوہدا رینٹ اوہنوں دے دیاں گے، جے کوئی 100-200 روپیہ کوئی بنے گا۔ ہاں، ضامن وی آ گیا۔ وعلیکم السلام۔ ہیلو، ضامن بھائی وی آ گئے۔ لو جی بھین بھائی، شام کافی ہو گئی، مغرب دی اذان ہون والی اے۔ باقی اللہ پاک سلامت رکھے۔ اور کل انشاءاللہ فیر تہانوں ملاں گے۔ اور دعاواں یاد رکھیو۔ اور جیہڑے بھین بھرا ساڈے دعاواں ولوں تھلے کمنٹ لکھدے نیں، ساڈی دعا اے اوہناں واسطے، اللہ پاک اوہناں نوں صحت سلامتی والی زندگی دیوے۔ اللہ حافظ جی۔ اللہ نگہبان، اللہ حافظ۔